سورہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. يا كاشف الكرب عن وجه الحسائب، اكشف كربي بحق اخيك المسائل، عليه السلام يا ابو. یا رب العالمین، محمد و آل محمد بواسطہ مجلس رضا اپنے بارگاہ وچ منظور فرما، مالکی مجلس دا ثواب، لنگر نیاز دا ثواب اپنے بارگاہ وچ عبادت وچ شمار فرما. مالک کائنات، تیرے بارگاہ وچ جو اجر ملے، ہتھوں وارث کائنات امام زمانہ، جملہ مومنین مومنات، عزدار حسین، ماتمدار وارث، آل بے وارث، اس دنیا تو چلے گئے، بالخصوص بانیان دے جتنے بزرگ گزرے، اور اس مجلس دا اصلی بانی سید واصف حسین صاحب، اس دی جتنی اولاد تر گئی ہے، امیر تصدق شاہ، سید علی حسین شاہ، سید واصف حسین شاہ، سید ذوالقرنین شاہ، سید محمد سفین شاہ، نبی اعمال نامے درج کرنا، سارے آمین خلوص نیت نالا تو مالک انہوں نے درجات بلند فرما، مالک انہوں نے قبروں تے رحمت فرما، مالک انہوں نے روحوں کو جملہ اور ساتھ ایسا سمیت راضی فرما. تیرے بارگاہ ساری پہلی اور آخری دعا ہے، سارے وارث دار جل اللہ کو مولا دی زیارت دے قابل بنا، مولا دی نصرت دے قابل بنا، بے رحمت کا یا ارحم الراحمین، بے حق اہل بیت محمد طاہرین صلوات سارے پڑھو. نبیوں دے سلطان دا جو نام سونا ہے، سونے دے نام تے سونی صلوات پڑھو. والا صلی علی محمد، سیویں قد فرمانے اس بندے تے عذاب قبر نہیں ہونا جڑا ساری ذات تے خلوص نیت نال درود پڑھ دے گا. واسطے بلند صلوات صلی علی. جملہ مومنین مومنات، عزدار حسین جو بیمار ہیں، انہوں نے صحت واسطے صلوات پڑھو. اللہ صلی علی. جملہ مومنین مومنات، عزدار حسین جو اس دنیا سے چلے گئے، بالخصوص اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی واسطے صلوات پڑھو. اللہ صلی علی. وارث کائنات امام زمانہ دی آمد اور سلامتی واسطے سارے موالی واجب سمجھ کے صلوات پڑھو. اللہ صلی علی محمد. نعرہ سنو نجف دے والد نام دا، سارے موالی ملے بیٹھے، ڈھیر سارے ہوئے بیٹھے، چنگی ترتیب نال دی ہوئے، کوئی باہر دا ستم نہ اٹھاونا تھا تو آپ کو ہے، یہ مہربانی کریں دے تو پیر اللہ کا شاد بغیر گئے، جتنے بیٹھے ہوئے سارے ہی میں گھر لگے جی ہوئے آدھے رہنے، وہ بزرگ ہے انہیں اٹھنا بانا اکھا ہونا، سید ہے سردار ہے. اچھا ہے ان سید آدھے پہن بابا میری جرات نہیں جو میں سید کو آکھا بلا ہم نے. خالی پہی رہے تو اگلی دنیا تے پتہ لگ سی نہ بھائی، اگو ڈھیر سارے کھڑن پتہ نہیں سارا نمبر کٹا آئے تو اٹھا مجھے نہ لائن اچھ کھڑنا پوسی اتنا احساس کاٹ لے
لائنے پوری پوری دیوار کھڑے رہنے کو کوشش کریں سویرے ونوں جو پنج نمبر وہ صاحب نے مجلس پیچھا چلو ہزار روپئے صاحب کی اما ہر کہیں کو سوچ تو زیادہ دے سارا گھر ہے وطن ہے دعا گھننا ضروری ہے مجلس بہت اہم جو شروع ہے تو ایسا حدیث کے ساتھ پہلے آنے ان شاء اللہ دعا تو بعد ویسے گارے اتنے سبق حاصل کی دن اتنے دعاؤں ملنا اثر یہاں دیا دعاؤں نے جو حسین دی اماں کوئی اتنا لیتا جا جو اپنے بچیوں کو حسین دے لنگر رکھا کہیں بے دے در پہ مجلس میں لمبی پڑھا آشکا کے تھوڑا پڑھے جا کر ڈھیر سارے بیٹھے وہ کو تو میں آ کے میں گھنٹہ پڑھ سا پڑھا پیا اچھا پڑھ لا میں تھوڑا تھوڑے تو احسان لا کے نہیں تو نہ آشک دے آخ تے جائے میرے بعد پڑھنا ہے نا وہ دنیا دے لالچ دا جا کر نہیں سارے بندے کو جان دے ہو کوئی اے نہیں جانا ہو جان دے کہ حسین دی نوکری صرف محبت واسطے آئے لاکر تو گڈیاں بھی چنگی ہیں کہ جتنے ادا کر ان ساریوں کو سر جان دے ہیں انہوں نے بیک سائڈ تے باوے ہون بھی جتنی وہ زمینہ کی دکھنے اتنی زمینہ جنہ دے حال ریائے بیٹھے یہ ممبر تے کھڑ کے میں خوش آمد نہیں کرے نہ کھڑا نہ میری فطرت ہے جو میں خوش آمد کرا حسین دے درد مانگا تھا بغیر انتظار کرے نوکری شروع کیا کرتا یہ مجلس دا محرم دے حوالے نال منائی گئی فقران دے نال بکرمی نال ہی مستے نہیں منائی ہوئی جو بہت بڑا جلسہ پورے ملک دا مشہور اونچوں دے بلوچ شریف تو اے بزرگاں دی ڈیٹ اے دا محرم چند دے لحاظ نال منائی ہوئی لیل چند ہے این دا دی رات دا تھوڑا جی واقعہ حسین دے مہمان دے آوان دے شلط و دبلا ہوئے نو محرم دنی لتھا وطن دے شریف دل رو دا محرم دی رات کربلا دے میدان عمر سعد الہلان سارے بے شمار سارے جرنیل اپنے سہمت بلے اعلان کر کے آخس مد دل چاہنے اج رات حسین بادشاہ دی خیمیاں تے حملہ کرو جنگ ختم کرو پل ٹر جل سے شام وطن دے شریف عزاداروں ساری آنکھیں ٹھیک ہے انہاں جرنیلے جنہ نام ہے ہور اے عام نہیں حسین بادشاہ دی دعا دے ماوے ان دی اکھ چ اکھ پا کے دے بے غیرت آکھا جی حسین دی خیمیاں تے حملہ کرو حسین کوئی کربلا دے میدان وچ کلا آیا ہوئے صلوات و سلام میں بسم اللہ کرا حسین دے نال او پردہ دار بھیڑی آئے بیٹھے جڑی نانے دی قبر تے ادھی رات ہوئے نانے دی قبر تے نیا پردیاں لگامن درختاں تو پکھی اڑیں دا جو کہے پرندے دی نظر میری سین دے پردے تے نہ پو وادی محنت کرے نا اج دی رات بہن تے بہراواں کو رلے گزارن دو بو کوجنی رات او بیر پونے دی جیویں تہاڈا دل لکھے اوویں لٹا ہے تہاڈے روکڑ والا کوئی بلا ہوئے درندا اتنی وی دعا کافی ہے حسین دے اما تہاڈی تے ساری نوکری منظور فرماوے تیرے میں نے فرش بچھایا منظور ہوئے شلط وڑی اندھیین دے پردے ہوئے اے گل مکیت سارے جرنیل تر گئے جرنیل تر گئے تے ہور کرسی چھوڑ کے مٹی تے بہ کے رونا شروع کیتے عمر قریب آکھڑے سارے تر گئے تو نہیں گیا ادے ہک گل دا جواب دے تے میں ہی لگا ویسا ادے پوچھ پورا دیتا ہی کیتے اعلان میں کیتی ہے منت اج رات دے بجائے کل شبیر نال اس جنگ پہلی گل ہے تو دے مقصد بیعت میں منت کرے سن جو حسین تو دی بیعت کرے سن بیعت نہیں کرے تو یقیناً شبیر بھراواں پتر نال سب وجنے پچھنی میں یہ گل ہے
شبیر گرم زمین تے صف نال سم ونجے تے دی شہادت دے بعد تسا کیا کر بلا ونے نہ تھکڑ والی کہو میں بسم اللہ کراں کراں اچھا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں رونی اکھی نال سارے عزادار دعا منگو آمین آکھو مالک جتنے عزادار اس دنیا تو چلے گئے انہاں دے درجات بلند فرماوے جتنے سادات و زان پر گئے مالک انہاں دے درجات بلند فرماوے بالخصوص سید علی اسماعیل شاہ مولا دا بڑا سونا عزادار مالک دی قبر تے رحمت نگاہ پی پہلی سطر لکھا ہوا بیعت ہے شبیر بیعت کرے تائیں حسین دا سر قلم کر کے میرے بھیجو بیعت نہ کرے تا حسین دا سر قلم کر کے جو ادادر ہورا دے تے دوجی گل آ دے خط تے دوجے پاس دیکھ ہور دی پئی نگاہ تے قیامت دا منظر لکھا ہویا ہا شبیر دی شہادت دے بعد دیاں بھیڑی کو قیدی کر کے گھینا وڑے شاہ بلا وڑے بلا وڑے میں بسم اللہ کراں نو کراں نو کراں نو کراں گھینا وڑے جوانی وڑے اور آدھے میں تو آدھے ہوتے لانت کرے لے تو آدھے بادشاہ یزید لانت کرے یہ گل مدینہ رسوا میں غریبوں کو نگیر نہ مہا انہوں نے جنگلان تو این بیٹھا سننا جنہوں نے قرآن سننا واسطے علی جی بابا سفدہ سا اے آدھے جاگیرہ ملسن انام ملسن اور آدھے میں تو آدھے انام دے مان گھنہ نہ لیا تے لانت کرے جا بیرن چھوڑ کے انعام چھوڑ کے تے کو تھی کیا گئے انتے میں نے جنتے سوائی موت دے کچھ نہیں لگڑا جوانوں میری نوکری چرون گئے اس کو بڑا لفظی کوئی نہیں اور ان دی اکھی چاک پا کے آدھے بغیرت آئی جیون کول مرن دا لطف ناس کی جڑا حسین دی اترائے بھیڑی سران دو پھڑ کے اکسن ہور بھیرا تے مرن دے ودے انبا حالت کیڑی حکت سر تے دوجا جی کر کے قدم چیندے روندا روندا مٹی تے بہ ویندے اپنے آپ کو آدھے کیا کیتو کیوں نہ تو آنے ہاں نہ رولے نہ علی دیا اردا ہے اپنی خیمہ دے قریب ہے نگاہ کیتی اس پہلے خیمہ اندے براد ہے نام ہاشمے تلوار صاف کر کے آدھا بیٹھے تقدیر مہلت دیتی کل تک حسین دے قاتلاں دا خون پلے اور سلام کیتا ہی سلام دا جواب نہیں دیتا اور آدھے میں تدہ جرنائلیاں تدہ ودہ برائیاں میں سلام کیتے تے جواب ہی نہیں دیتا میری تعظیم ہی نہیں کیتی ہاشم دی اکھ چھپا کے آکھا دے اس حال ہے اپنے آپ کو مسلمان چھڈن دے دین دے بانی دیا دھیاں رل گئے تو نے سلام دا جواب نہیں بھی دیتا تو جرنائے لے دشمن دی فوج دا میں سپہیا حسین دی فوج اور خوش تے اگلا خیمہ پتر دا اس نام علی 18 سال دی عمرے جڑے جوان بیٹھے ہو نگاہ کیتی اس علی بن ہور دی کیڑی حالت کلوار صاف کر کے آدا بیٹھے تقدیر مولت دتی کل تک حسین دے اکبر دے قاتل دا خون اور سلام کیتے ہیں جواب نہیں دیتا اور ادم انتدہ پیوہم میری تعظیم تدہ کے واجب بھئی کہ نہ تعظیم کی دیئے نہ سلام دا جواب لیتا ہے پیو دی اکھے چک پا کے ادھے پیو پتران دا رشتے مبتین تو سپائییں جرنیل ہیں یزید دی فوج دا میں سپائیاں اکبر دی فوج دا کل جنگ شروع تھی سی تو میدانی چاہویں انہوں حسین سردار اجازت بیتی تدہ مقابلت میں آیا کھڑا ہو سا
پلان نے بس خاتا میں انتظار اتنا ہی ہو نئے زیادہ پڑ گیا اگلا خیمہ اپنا نگاہ کی تھی اس چار سال بھی دیئے پھٹی ہوئی کناتی چوڑے کیا دی بیٹھی بی بی نراد نتھی میں کنیز دا واسنی بھی لنگا بابے کواندہ جٹھے سپردہ چھوڑ کے مٹھی تھی آ بیٹھی اور قریب آکھڑے معصومہ کین پہ دے دی ہیں بابا کی نہیں نیم بیٹھی اور آدھے سامنے کالے خیمے جٹھے نہیں بچیا دیئے جی میں جٹھے نہیں بیٹھا ہے نہیں بیٹھے اور آدھے سامنے دروازے تے دیکھ جڑا جوان کرسی تے بیٹھے ہیں نام حسین مڑکے غریب تھی گئے جڑے وسدہ آئیدہ ایک وال کمکے آئی دی ماں کو سارا بھی ہوں میں بسکر کرا نوکر جو ہون دائی کو امت غریب کر چھوڑے وسد زمانے سیدہ آئیدہ ترٹ ہوئے وال کو رو دی ایڑا سجے پاسے جوان کرسی تے بیٹھے ہیں نام اکبر ساگی شکل محمد دیس حسین دا پترے ہیں دی بہن دا پلوڑے جڑا کھبے پاسے جوان کرسی تے بیٹھے ہیں نام قاسم حسن دی نشانی ہے قاضی دے مریدان جناب حرالے جڑا کنڈالے پاسے چوری کھڑا جھلے نہیں دا نام عباس ہے اے بھرا سڑھیں دا نو کرے این شانالے حسین دا واسطے دا ساکن بھی دے دیا تڑک پہ اٹھئیے موت ماتم کر کے آدھئے ہوڑ مرے نے تبے چکمار پک تھی گئے سنجوان کے پائے مرے نے بھلا ہوں بھلا ہوں میں جو نو کر رہا میں بسم اللہ کر رہا بچے آدھئے ہوڑ مرے نے تبے چکمار پک تھی گئے سنجوان کے پائے مرے نے جیدے قتل دیا منتا منتا بسم اللہ کرنا اوکر جوان پڑی اندھیاں دے پردے ہو اور آدھے تے کھکایا کھے بچیا دیئے کل توڑا حکم اے جرنے لندیا عورتہ دریا دی سیتے ونیوں میں گماؤ کھے کوئی جرنے لی دھیئے لگی ون میں اکھے مطلو کیوں نے میں دی جواب جا دیئے کیوں ونیا میں گوالیا دے ویڑ نہیں ونیا دے جڑی بسم اللہ کر رہا نوکر جو ہاں نوکر جو ہاں نوکر نوکر ہاں میں بسم اللہ کر رہا میں کم آکھے بابا نراستی میں مادا حکمان کے ٹور پہی دریات گئی ساری خوشیاں منہ دیا رہے میں گلے دے دی رہی رو رو کے آدھی رہی اٹھاٹھا مار کے واندھا پہے تیڑا اتنی خوشی نال وہاں دکیڑا فیل دشمن پیدے پین مالک تس بابا واپس بلیاں ہیں راہ بھول گئیاں ہیں نہ کالیاں خیمیاں دے قریب ہیں بانی کو آکھم جلدی ٹور جلو ساریا دشمنہ دے خیم بابا میں دشمن سمجھے دیا ہے مدینے علی سید بھنگوڑ لجبال جڑا جوان چوری کھڑا جلے دے خیام دا پہرا ودھنے دا اکل مار کے آدھے ہور بھرا دی والا خیمے میری سیڑی پہیا سرے دیا دی والا ہوں میں بسم اللہ کرا نوکر جو ہوں نوکر نوکر اللہ درہ نوکر ہوں میں بسم اللہ کرا مالک توڑی مکان منظور فرماؤں میں کنیز کو آکھے آوال جلوں جڑی بھیرا سڑے دے کچھ نہیں آتا بابا واپس ولیاں دروازہ بور کی تسے دے وڈے لج پالن جنہ کدائیاں مسلط دے دیاں بیڑی استقبال ادھر سے آیاں کھڑی بے کہی دی آوالا دی امام دی دی جی آئی کوئی آدھی آئی میرے چاچے دی دی جی جڑا میں یک
راج مدینہ ہوے بزرگاں دیاں قبراں تے رحمت فرماوے، میں بسم اللہ کراں جوانی من نوکر جی جی سونی دعا ہے اے مجلسان مقصد یو ہے اسا ہر ویلے دعائیں یا منگنے ہیں جو ایویں روند بیٹھوں تے اطلاع ہے جو بہرما گئے سارے ایویں رل کے سارے لدار باہر میں دے قدمن سر رکھ کے اکھ مولا نہیں بھول دا ہوئے نا جنت دی نکی دا دیا دیے کمینہ میرے دور لہا گئے کیا جگہ دی میرے تو بھلا ہوئے میری پیشانی چومی اس کنیز کو آخس کرسی گھننا جرنیل دیدھی آ گئی نئی کرسی کی نہیں میں کو آخس اور برا دیدھی کرسی سے بہ میں آخس سین میں کرسی سے بہ تو سا دے تو جرنیل دیدھی یہ کرسی سے بہ میں غریب دی بھیڑا میں مٹی سے بہ میں کو دیے جرنے لگ کرسی سوڑے لگ دیے نے غریب مٹی تے سونے لگ دے میں موازمہ دے قریب مٹی تے بہ گئی ہوں اپنی زبان وچ کوئی گل آکھے سہار پر ددار اپنے اپنے خیمہ دے ٹر پئی بابا مر گئی ہوں آج ڈنکلیاں رہ گئی ہے موازمہ میرے کول اک گل پوچھیے میں جواب نہ دتا ہوئے اور آدھے کیا دیئے مظلومہ بچیا دیئے میں کو اکھس دے بابا دشمن دی فوج دے جرنائے لے جرنائے لانی میٹنگ جگن دا سی گرا دسے دا سی میں کوڑ سا میں نہ بھرا بچ دا یکوری اور آدھے کہے گیڑا جواب دے بچیا دیئے میں اکھے امدر خیر دی ہوئی بھرا اپنے بابے کو سلام کریم بابا قیامت دا منظر ہوئی پردہ دار گئی انتا ہاتھ خالی واپس والی ان کئی ہاتھ چادر کئی ہاتھ زیور موازمہ اپنی چادر وچھ ہر پردہ دار سامان اکٹھا کرن لگ بابا مر گئی ہوں ایک مرلہ نہ دیکھا میرے سن دیا دکیا دکیا بچیا ہے جڑیا مٹی تے بہ گئی ایک بے دے کنا تو دور لہ ہے اے میں جا کے میرے قریب کی نینا دیا نمہ میں دی دی شاڑا نے خسم مسلم دیا دیا یہ گلا
اللہ لعنت اللہ قوم ظالمین.